بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلى آلہ وصحبہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم وَإِنَّ فَرِيقًا مِّنْهُمْ لَيَكْتُمُونَ الْحَقَّ وَهُمْ يَعْلَمُونَ۔ آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ۔ کوئی زبان خاموش نہ رہے، مل کے سارے احباب پڑھ لیجئے۔ الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ۔ رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دا ارشاد گرامی ہے۔ آپ نے ارشاد فرمایا جڑا بندہ ہر روز 1000 مرتبہ میری ذات تے درود پاک پڑھ دے، فرمایا لم یمت حتی یرا مقعدہ فی الجنہ، فرمایا اس بندے نو اونی دیر تک موت نہیں آئے گی جب تک اپنا جنت وچ محل نہیں ویکھ لوے گا۔ تو درود پاک پڑھن لگیا بندے نو پریشان نہیں ہونا چاہیے۔ یہ درود پاک ایک ایسا وظیفہ ہے کہ جے بندے نو پریشانی ہووے بھی تے اے پڑھے تے پریشانی مک جاندی ہے۔ اور رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی ہے۔ آپ نے ارشاد فرمایا جڑا بندہ یہ چاہتا ہے کہ کل قیامت والے دن میرے نیڑے ہوئے، میرے قریب ہوئے، انہوں چاہیے دنیا تے رہندے ہویا کثرت نال میری ذات تے درود پاک پڑھے کرے۔ یقیناً جتنے بھی سرکار دے غلام بیٹھے ہو ساریاں دی تمنا یہ ہے کہ قیامت والے دن اسی سرکار دے نیڑے ہو کے بیٹھے ہو گئی ہے۔ کیوں بھائی سارے ہیں یہی تمنا ہے نا؟ تو پھر سارے ہی 2-4 باری پڑھ لو ذرا۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلہ وصحبہ یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلہ وصحبہ۔ الصلاۃ والسلام علیک یا حضرت صلی اللہ علیہ محمد وآلہ وصحبہ وبارک وسلم۔ ٹوٹے دلوں کے سہارے محمد، ٹوٹے دلوں کے
سہارے محمد ٹوٹے دلوں کے سہارے محمد مل گیا کھودرا ٹوٹے دلوں کے صلی اللہ علیہ وسلم. میں تقریباً 4-5 باری پڑھ دیتا ہے تاکہ جنہوں نہیں بھی پتہ لگا انہوں بھی پتہ لگ جائے بھی آنکھیں کی ہے. بڑا سوکھا جا شعر ہے. ٹوٹے دلوں کے سہارے محمد صلی اللہ علیہ وسلم. جدا یقین ہے نا بھی واقعی ٹوٹے دلوں دے سہارے سرکار ہیں نے انہوں ضرور دعوت ہے وہ ضرور میرے نال مل کے ذرا پڑھے. اچھا ایک بات یاد رکھنا تقریر کیتی نہیں جاندی تقریر کروائی جاندی یاد رکھیں. جے تسی ہن سارے مراقبے چ گیا وہ تو مینوں آکھو بھی تقریر کر وہ پروفیسراں والی تقریر مینوں کوئی نہیں آوندی کہ بھئی لگے رہن چپ کر کے آکھن میں خطیب بندہ تے خطیب بندے دے نال تھوڑا جا نال بولنا پیندا جی ذرا مہربانی ضرور فرمانا ذرا. ٹوٹے دلوں کے سہارے محمد. سارا شعر نہیں پڑھ سکتے تے کوئی گل نہیں اپنے آقا دے اسم گرامی دا وظیفہ ضرور کرو. مل گیا کھودرا ٹوٹے دلوں کے ماشاءاللہ اللہ سلامت رکھے جنہ جنہ پڑھیا ہے. ٹوٹے دلوں کے سہارے محمد ٹوٹے دلوں کے ٹوٹے دلوں کے سہارے محمد بیچاروں کے چارے محمد بیچاروں کے چارے محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ. مجھے دنیا والوں دا وارث نہ سمجھو مجھے دنیا والوں دا وارث نہ سمجھو. کیوں وارث ہے میرے وہ پیارے محمد وارث ہے میرے وہ پیارے محمد. جدا یقین ہے نا بھائی میرے وارث سرکار نے او ضرور آکھے وارث ہے میرے وہ پیارے محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ. اور قبر و حشر میں اور پل سے گزرتے قبر و حشر میں اور پل سے گزرتے لگاؤ گا تیرے میں نعرے محمد لگاؤ گا تیرے میں نعرے محمد. آنکھوں ذرا لگاؤ گا تیرے میں نعرے محمد لگاؤ گا تیرے صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ. اور مقطع کی ہے سننا
سید شبیر حسین شاہ صاحب آبادی رحمت اللہ علیہ انہاں دا لکھیا ہویا کلام ہے مقتد کی کہندے نے شبیر کی بس یہی آرزو ہے شبیر کی بس یہی آرزو ہے کی آرزو ہے آندے نے کبھی آؤ گھر میں ہمارے محمد کبھی آؤ گھر میں ہمارے محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم ٹوٹے دلوں کے سہارے صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم. اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد نبی اکرم شفیع معظم ہادی کل دانائے سبل مختار رسول مدنی تاجدار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت عرض کرنے تو بعد مجاہد اہل سنت خطیب اہل سنت حضرت مولانا علامہ محمد برہان الحق ہاشمی صاحب دامت برکاتہم القدسیہ مقتدر محتشم سامعین حضرات اج دی حسین خوبصورت محفل پاک جناب محمد اشفاق قادری صاحب آپ نے اپنی والدہ محمد رفاقت علی صاحب صداقت علی صاحب انہاں دی والدہ اور محمد اشفاق صاحب انہاں دی زوجہ محترمہ مرحومہ انہاں دے اصال ثواب دی خاطر اس محفل پاک دا اہتمام کیتا ہے. میں اگرچہ سارے نامہ تو واقف نہیں ہاں لیکن میرا اے یقین ہے کہ حسنین دے نانا یقیناً سارے نامہ نو جان دیں. اللہ تعالیٰ سب دی حاضری نو قبول و منظور فرمائے. جس مقصد واسطے اس محفل دا اہتمام کیتا ہے اللہ کریم اس کے اندر کامیابیاں برکتاں رحمتاں دا نزول فرمائے. قبلہ علامہ صاحب میرے نال تشریف فرمانے معذرت میں نام تو واقف نہیں. اچھا علامہ محمد صہیب انصر صاحب خطیب جامعہ مسجد حاضہ اللہ تعالیٰ آپ دے علم عمل عمر برکتاں وسعتاں عطا فرمائے. جتنے بھی بیلی دور دراز تو آئے ہو نزدیک تو آئے ہو اللہ سب دا آنا جانا بیٹھنا ذکر کرنا سننا سنانا قبول و منظور فرمائے. بغیر کسے لمبی چوڑی تمہید دے خیر الکلام ما قلہ و دلہ دے پیش نظر چند معروضات جناب دے گوش گزار کرانگا اللہ حق بیانی دی توفیق عنایت فرمائے. اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا الذین آتیناہم الکتاب. چھوٹے بیٹا بیٹھ جاؤ بھائی آپ بیٹھ جاؤ شاباش توجہ فرمانا جی. فرمایا الذین آتیناہم الکتاب فرمایا او لوگ جنہاں نو اساں کتاب عطا کیتی ہے. الذین آتیناہم الکتاب او لوگ جنہاں نو اساں کتاب عطا کیتی ہے. فرمایا یعرفونہ فرمایا وہ اسے پہچانتے ہیں. اچھا اے جڑا ہو دی ضمیر ہے نا ایک کدھر لوٹ دی پئی ہے اے تواڈے تے میرے آقا وال لوٹ دی پئی ہے. ہون جے دا ترجمہ میں آسان طریقے نال کر سکاں تے پھر وہ انج کر لینے ہاں. اللہ فرماندا ہے جنہاں نو اساں کتاب دتی ہے نا فرمایا او ساڈے نبی نو پہچان دے نے. جنہاں نو اساں کتاب عطا کیتی اللہ فرماندا ہے یعرفونہ فرمایا وہ ہمارے نبی کو پہچانتے ہیں. کیویں پہچان دے نے فرمایا کما یعرفون ابناءہم
فرمایا او ساڈے نبی نو انج پہچان دے نے جویں او اپنے بچیاں نو پہچان دے نے کما یعرفون ابناءہم انج پہچان دے نے جویں اپنے بالاں نو پہچان دے نے اپنے بچیاں نو پہچان دے نے اگے فرمایا وَإِنَّ فَرِيقًا مِّنْهُمْ فرمایا انہاں وچ ایک گروہ ایسا ہے لَيَكْتُمُونَ الْحَقَّ وَهُمْ يَعْلَمُونَ فرمایا وہ حق نو جاندا ہے لیکن یہ دے باوجود حق نو چھپا جاندا ہے میں ایک دفعہ پھر ذرا ترجمہ رپیٹ کرنا تاکہ بات آسانی نال میں اگے تواڈے تک پہنچا سکاں بیٹا تھوڑی دیر واسطے بیٹا خاموش پھر ایک باری ذرا ترجمہ سنو اے جڑی تقریر دی پہلے 5-7 منٹ ہوندے نا اے انج سمجھو جویں مکان بنائیے تے نیاں بنائی دیاں نے نا جے ایرے مضبوط نہ ہون تے اوتے مکان مضبوط نہیں کھلوندا اے تقریر دی آ جڑی بنیاد ہوندی ہے جے اے بھی مضبوط نہ ہوئے تو اوتے تقریر بھی کوئی نہیں مضبوط ہو سکتی اس واسطے تھوڑی جی توجہ فرمانا دا میں ایک دفعہ پھر ترجمہ رپیٹ کرنا اللہ فرماندا ہے او لوگ جنہاں نو اساں کتاب عطا کیتی ہے نا فرمایا او ساڈے نبی نو پہچان دے نے تھوڑا جا بولنا بھئی اللہ تو انہوں سلامت رکھے ذرا اچھا میں ایک جملہ ابتدان عرض کر دینا یا رسول اللہ تے قبلہ علامہ صاحب ہو سکتا ہے کسی دا اختلاف ہوئے یا علی مدد کہن تے کسی نو کوئی اختلاف ہو سکتا ہے یا غوث العظم تے کسی نو اختلاف ہو سکتا ہے تے میرا خیال ہے سبحان اللہ تے کسی نو بھی کوئی اختلاف نہیں کیوں بھئی سبحان اللہ ادا معنی ہے اللہ پاک ہے کی معنی ہے جی سارے بولو ذرا جڑے مان دے ہو بھی اللہ پاک ذرا ایک باری آواز آ جائے اللہ پاک سارے بولو اللہ پاک ایک باری سبحان اللہ کہیے نا تے اللہ 90 نیکیاں بھی عطا فرماندا ہے تے ایک نور دا بوٹا بھی رب جنت وچ دیندا ہے معاف رکھنا ستوت یا تریک دا نہیں نور دا بوٹا اللہ عطا فرماندا ہے ہن ذرا سننا اللہ فرماندا ہے جنہاں نو اسا کتاب عطا کیتی ہے نا فرمایا او ساڈے نبی نو پہچان دے نے انج پہچان دے نے جویں اپنے پتراں نو پہچان دے نے لو جی پہلے میں تھوڑا جا اے دے تے گفتگو کر کے پھر اگے جڑا حصہ ہے نا وَإِنَّ فَرِيقًا جے انشاءاللہ 2 گھنٹے تو اگے ٹپ گیا پھر اے دے تے آ جائیں گے ماشاءاللہ پریشان ہی ہو گیا ہو بھئی اللہ اکبر اللہ اکبر یاد رکھنا جڑیاں پہلیاں کتاباں سن نا جی تورات زبور انجیل اور پہلے جتنے اللہ نے صحائف نازل کی تھی جنہوں نے اسی اپنی زبان صحیفے آکھنے ہیں جے انج کر لئے بھی پہلیاں جنیاں بھی اللہ کتاباں نازل کیتیاں نے نا ساریاں کتاباں وچ تواڈے تے میرے آقا دا اللہ نے ذکر بڑی تفصیل نال کر چھڑیا سی علامہ ہاشمی صاحب ان اے دے تو سوکھا جملہ میں نہیں بول سکتا جی پہلیاں جنیاں کتاباں آئیاں نا جی تورات زبور انجیل اور صحائف ساریاں کتاباں وچ اللہ تعالیٰ نے تواڈے اور میرے لجپال نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر بڑی تفصیل نال کر دیتا اینی کو تفصیل نال کر چھڑیا کہ لکھ دیتا انہا کتاباں کہ سونا پیدا کتھے ہوئے گا ماشاءاللہ جو سبحان اللہ آندھی ہوئے تو پھر بول لینا چاہیے ہے تو چلو نہ آندھی ہوئے پھر مجبوری ہے آندھی ہوئے تو پھر آکھنی ضروری ہے پہلیاں جڑیاں کتاباں سننا جی اللہ نے بڑی تفصیل نال سرکار دا انہاں دا ذکر کیتا انہاں کتاباں کہ سونا پیدا کتھے ہوئے گا بچپن کتھے گزارے گا لڑک پن کتھے گزارے گا تجارت کرن واسطے سونا کیڑے علاقے چ جائے گا تے کیڑے بوٹے تھلے جا کے بوے گا اور کیڑے علاقے وچ سونا ہجرت کر کے تشریف لے جائے گا یہ بڑی تفصیل دے نال انہاں کتاباں دے اندر یہ تذکرہ موجود سی حضرات گرامی یہ جنیاں پہلیاں کتاباں جو ذکر سی نا وہ جڑے بندے تھے انہاں کتاباں نو پڑھے سن نا وہ جان دے سن بھئی ایک آن والا ہے جنہاں کتاباں پڑھیاں سن نا جی وہ جان دے سن بھئی اے صفتاں دا مالک آنے والا ہے تو جدو نبی پاک علیہ السلام تشریف لے آئے وہ جنہاں نے وہ کتاباں پڑھیاں سن نا اور نہ قبلہ ہاشمی صاحب جدو پہلی نظر میرے آقا نو ویکھیا نا تے ویکھ دیاں سارا آکھن لگے اے تے او یہ جدا ذکر اساں تورات وچ بھی پڑھیا زبور وچ بھی پڑھیا تے انجیل وچ بھی پڑھیا ہویا وہ ویکھ دیاں ساری پہچان گیا کہ اے او ہی اللہ دے نبی ہے
لو سننا الاصابہ تو پہلی روایت میں عرض کرنا چاہنا، دیگر کتب تواریخ اور سیر یہ روایت موجود ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم نے جدو مکہ پاک اظہار نبوت فرمایا، مکہ شریف جدو اظہار نبوت فرمایا نا جی، تو نبوت دیاں خوشبوئاں جدو دور دور تک پھیلیاں، دور دور تک جدو نبوت دیاں خوشبوئاں پھیلیاں نا، او خوشبو پھیل دی مدینہ طیبہ وچ بھی آئی۔ یا اللہ جنہ سبحان اللہ فرمائیے، زبان اللہ ایسے سال مدینہ شریف دی حاضری نصیب فرما دے۔ خوبصورت محفل ہے تے حقیقت بات ہے، محسوس ہو رہی ہے روحانیت تے روحانیت والی محفل ہے۔ یا اللہ چولی چوک کے مسافر بندہ تیری بارگاہ چ دعا کرنا، یا اللہ جننے آئے نے سارے نو زندگی چ ایک ایک باری ضرور محبوب دے در دی حاضری نصیب فرما، جڑے گئے انہوں نے بار بار، جڑے نہیں گئے انہوں نے بھی یا اللہ بار بار حاضری نصیب فرما۔ یہ خوشبوئاں جدو مدینہ پاک پہنچیاں نا، قرب و جوار رہنے والے جڑے لوگ سن انہاں تک جدو خوشبوئاں پہنچیاں، یہودیاں دا ایک بہت بڑا عالم سی، بہت بڑا نام سی، انہاں دا باپ بھی عالم سی، وہ آپ بھی عالم، تورات، زبور، انجیل زبانی یاد سی اس بندے نے۔ یہ اپنے شاگرداں وچ ایک دن بیٹھا سی، یہ یہودیاں دا عالم تے اپنے شاگرداں بیٹھے گلاں باتاں ہون لگ پیاں تے ایک شاگرد بولیا، کہنے لگا استاد جی سنے ہیں کوئی مکے وچ اللہ دا نبی آیا ہے، سنے ہیں کوئی مکے وچ اللہ دا کوئی نبی آیا ہے، تے وہ بڑیاں بڑیاں گلاں دستے ہیں۔ وہ جڑا انہاں بچیاں دا استاد سی نا، انہیں جدو انج شاگرد دی گل سنی، انہیں کیا آکھے؟ انہیں کہا استاد جی سنیا کو مکے کو اللہ دا نبی آیا ہے۔ نے کہا اچھا نبی آیا ہے؟ جی بالکل۔ کہندے نے پھر گل سن، ایک واری ذرا اس نبی نال میرا ٹاکرا ہو لین دے، ایک واری ذرا اس نبی نال میرا آمنا سامنا ہو لین دے، پتہ لگ جائے گا نبی ہے کہ نہیں۔ انہیں کہا استاد جی تسی کی کرو گے؟ کہنے لگا میں جے وہ نبی ہے نا تو میں وہ دے کل ایسے ایسے سوال کرانگا کہ میں لاجواب کر کے رکھ دیاں گا، جے نبی ہویا تو جواب دے گا، جے نبی نہ ہویا تو میرے سوال تو جواب نہیں دے سکے گا، میں ایسے ایسے سوال کرانگا لاجواب کر کے رکھ دیاں گا۔ دن گزرے، مہینے گزرے، سال گزرے، وقت گزردا رہا، تواڈے تے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم ہجرت فرما کے مدینہ طیبہ تشریف لے آئے۔ حضور علیہ السلام مدینہ پاک تشریف لے آئے۔ ایک دن مدینہ شریف دی گلی وچ میرے آقا ٹر دے سن پہ، مدینہ پاک دی گلی سرکار چل دے جا رہے، ادھر سرکار چل دے جا رہے نے، ادھر انہاں بالاں دا استاد وہ بھی مدینہ دی گلی چایا، مدینہ شریف دی گلی چایا۔ ہن توجہ نہ سننا، ادھر اینج گلی اے چل رہا ہے، ادھر سرکار چل دے آ رہے، اینج جدو گلی دی نکر تے آئے نا، استاد دی نظر جدو مصطفیٰ کریم دے ودہا والے چہرے تے پئی نا، توجہ ہے جی؟ میں نے پتہ ہے میں کو پہلی باری نہیں آیا، بچپن تو ہون لگا، تو میری عمر تقریباً 8-9 سال دی سی جدو تواڈے علاقے چون لگا میں تواڈے ذوق نو سمجھنا وا تواڈا ذوق کی ہے، تے میرا بھی تھوڑا بہت ذوق ہے پر تھوڑا جا میں کہا سی ذرا تمہید بچ جائے تے پھر اگے چلنے ہاں۔ ادھر او بچیاں دا استاد نام عبداللہ، نام کی ہے جی؟ عبداللہ نام ہے او دا عبداللہ، او دے باپ دا نام ہے سلام، عبداللہ بن سلام، یہودیاں دے بہت بڑے عالم سے۔ اینج چل دیاں گلی دی نکر دے آئے، ادھر میرے آقا آ گئے، جدو اینج نگاہ اٹھا کے ویکھیا نا، حضور علیہ السلام دے رخ منور تے جدو نظر پئی، روایت دے الفاظ جڑے نے او میں پڑھنا ایک باری ایڈوانس پیار نال، جننے بندے اندر باہر بیٹھے ہو، کرسیاں تے بیٹھے ہو، تھلے بیٹھے ہو، ایک باری ذرا محبت نہ کہہ دیجئے سبحان اللہ۔ جناب عبداللہ بن سلام کہنے رہے، جدو مدینہ شریف دی گلی دے اندر میں چلدا ہویا آیا نا، آندھنے جہاں گلی دی نکر دی آیا وا، سامنے جدو میں ویکھیا کی آندھنے فلما تبینت وجہہ عرفت ان وجہہ لیس بوجہ کذاب۔
آندے نے او لوگوں جدوں میں نگاہ اٹھا کے سامنے ویکھیا نا جدوں میں سرکار دا رخ منور ویکھیا جدوں والضحا دا چہرہ ویکھیا واللیل دیاں زلفاں ویکھیاں علم نشرہ دا جدوں میں سینہ ویکھیا فلما تبینت وجہہ عرفت ان وجہہ لیس بوجہ کذاب آندے نے جدوں میں رحمت کائنات دا رخ منور ویکھیا ویکھ دیاں سار دل وچوں آواز اٹھی اے عبداللہ ایڈا سونا چہرہ کسے جھوٹے دا نہیں ہو سکتا سچے نبی دا ہی چہرہ ہو سکتا ایڈا سونا چہرہ کسے جھوٹے دا نہیں ہو سکتا یقیناً سچے نبی دا ہی چہرہ ہو سکتا ہے آندے نے کوئی گل نہیں کیتی کوئی بات نہیں کیتی ویندیاں سار میں عرض کیتی سونیا باقی گلاں بعد وچ کرانگے پہلے جلدی کرو کلمہ پڑھا کے غلاماں دی صف وچ شامل فرما لو اور جملے سن لے جانا عبداللہ بن سلام کلمہ پڑھیا کلمہ پڑھ کے جدو واپس اپنے شاگرداں دے اندر آئے شاگرداں نال آ کے گل کیتی ہے شاگرد کہندے نے استاد جی تسی تے آکھیا سی میں ایسیاں گلاں کراں گا ایسے سوال کراں گا کہ مسلماناں دے نبی نو لا جواب کر کے رکھ دیاں گا کہ جناب اوتھے جا کے تے بول لئی کوئی نہیں اوتھے جا کے کچھ کیتا ہی نہیں دے ویکھ دیاں سار آکھیا جے کلمہ پڑھاؤ عبداللہ بن سلام نے او شاگردو ٹھیک پیاندے ہو واقعی میں انجی آکھیا سی کہ جدو پہلی ملاقات ہوئے گی ایسے سوال کراں گا کہ اس نبی نو لا جواب کر کے رکھ دیاں گا گل کیتی سی پر کیتی ادو سی جدو ویکھیا نہیں سی گلاں کیتیاں سن پر گلاں کیتیاں ادو سن جدوں ویکھیا نہیں سی تے ایہی وجہ قبلہ ہاشمی صاحب جنہ نہیں ویکھیا اوہ کرن گلاں جنہ ویکھ لیا او تے بول دے نہیں جنہ نہیں ویکھیا اوہ کرن گلاں جنہ ویکھ لیا او تے بول دے نہیں جیڑے راز حقیقت جان گلے او تے راز حقیقت کھول دے نہیں اگلی بات سننا جی تفسیر روح المعانی کے اندر علامہ سید محمود علوسی البغدادی رحمت اللہ تعالی علیہ آپ نے لکھا میں اے سید دی قبر تے بھی حاضری دیتی ہے بغداد شریف کے اندر انہاں دی قبر مبارک ہے الکرخ قبرستان جڑا ہے نا جتے حضرت سیدنا معروف کرخی رحمت اللہ علیہ مزار شریف ہے وہ تھلے نیچے بیسمنٹ دے وچ انہاں دی قبر ہے حضرت سید محمود علوسی البغدادی رحمت اللہ بغداد شریف عراق وچ اس جنے دی قبر تے جدوں پہلی مرتبہ علامہ صاحب گئے نا وہ حضرت معروف کرخی رحمت اللہ علیہ مزار شریف تو حاضری دے کے واپس آ گیا تو میرے نال بندہ سی فیصلہ آباد دا وہ مینوں کہندا جی اوتھے نا ایک قبر سی او دے اوتے لکھیا سی سید محمود علوسی میں کہا او کتھے کہندا جی حضرت معروف کرخی دے مزار تے نہیں سا گئے میں کہا اوتھے تھلے تہ خانے وچ کہ میں کہا تو مینوں کیوں نہیں دسیا انا جی تسی اندر قبر دی زیارت کر رہے سو فاتحہ پڑھ رہے تو میں وہ باہر ہی سا تے وہ بندے آندے نے تھلے بھی قبر ہیں تو میں کہا یار تو کیوں نہیں دسیا آندا جی بس ہون تے ہوا ہے میں کہا ہور نہیں آئے ہون دوبارہ ٹیکسی کرا کے پھر جانا ہے وہ حضور غوث پاک دے مزار شریف تو باہر نکلے پھر ٹیکسی لئی پھر اوتھے آئے وہ جدو اوتھے آئے نا جی اوتھے وہ سید محمود علوسی علیہ رحمہ انہاں دی قبر تے مٹی کٹا بڑا جا پیا میں کہا ایتھوں پانی پھڑو جی میں کہا قبر شریف نو غسل دئیے او جناب قبر تے مٹی جڑی وہ صاف کی تھی فاتحہ شریف پڑھی سید محمود علوسی البغدادی رحمت اللہ تعالی علیہ آپ نے قرآن پاک دی تفسیر لکھی ہے تفسیر دا نام ہے روح المعانی تفسیر روح المعانی وہ بڑی دلچسپ بات لکھ دیں فرماندے نے جدو حضرت عبداللہ بن سلام نے کلمہ پڑھ لیا کلمہ پڑھنے تو بعد حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جدو انہ دی ملاقات ہوئی نا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اے عبداللہ ایک گالت دس انہوں نے کہا جی پوچھو آپ نے فرمایا ہون تو کلمہ پڑھ کے سرکار دا غلام بن گیا ساڑھا پیر پرا بن گیا اے دس جدو تو سرکار نو نہیں سی ویکھیا
تے کیا تو سرکار دے بارے وچ کچھ جاندا ہے سیں جدو تو نہیں سی ویکھیا تو سرکار دے بارے کو جاندا سا تینوں کوئی علم ہے سی عبداللہ بن سلام نے جڑا جملہ بولیا وہ کمال جملہ ان سنیا جے عبداللہ بن سلام کہندے نے اے عمر بن خطاب اللہ دی عزت دی قسم ہے اینا میں اپنے بالاں دے بارے چ نہیں سا جاندا جنہ میں رب دے نبی دے بارے وچ جاندا سا اینا مینوں اپنی اولاد دا نہیں سی پتا جنہ سرکار دا پتا حضرت عمر حیران ہو کے کہنے لگے فرمایا وہ کیویں کہندے نے گل اے عمر بن خطاب ساڈی اولاد دے بارے وچ سانوں صرف او پتہ ہے جو ساڈیاں بیویاں سانوں دسیا ہے اس تو علاوہ سانوں اپنی اولاد دا نہیں پتا پر اے اللہ دا نبی ہووے جدا ذکر میں تورات وچ بھی پڑھیا ہے زبور وچ بھی پڑھیا ہے انجیل وچ بھی پڑھیا ہے میں ایدا ذکر پڑھیا سی محبوب دا یہ پیدا کتھے ہون گے لڑکپن کتھے گزارن گے جوانی کتھے گزارن گے کیڑے علاقے وچ ہجرت کر کے آن گے انہاں دا چہرہ کیسا ہوئے گا زلفاں کیسیاں ہون گیاں اکھاں کیسیاں ہون گیاں اکھاں وچ ماز آگ دا کجلا کیسا ہوئے گا ہاتھ کیسے ہون گے ٹرن گے کیسے بولن گے کیسے انہاں دا لوگاں دے نال اخلاق کیسا ہوئے گا اے عمر رب دی عزت دی قسم ہے جدوں میں پہلی نظر چہرے ول ویکھیا سی نا تے ویکھدیاں ساری پہچان گیا سا اے عبداللہ اے تے اللہ دا اوہی نبی ہے جدا ذکر رب نے ساری کتاباں وچ کیتا ہویا تے اللہ اسی چیز دا ذکر قرآن وچ فرمایا الذین آتیناہم الکتاب فرمایا جنہاں نو اساں کتاب دتی ہے نا فرمایا او ساڈے نبی نو جان دے نے یارفونہ یار پہچان دینے ایک ہندہ جاننا ایک ہندہ پہچاننا اے جملہ پھر تھوڑے جی توجہ کرنا ایک ہندہ جاننا تے ایک ہندہ پہچاننا جاندہ تے ابو جال بھی ایسی پر پہچانے ہیں صدیق اکبری کیوں جی جاندہ ابو جال بھی سی پر پہچانے ہیں صدیق و فاروق و عثمان و علی بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ اللہ فرماتا جنہاں نو اساں کتاباں تا کیتیاں نا فرمایا ساڈے نبی نو انج پہچان دینے جویں اپنے پھر بولیے بھائی انج پہچان دینے جویں اپنے بچیاں نو پہچان دو جی ایک اور حدیث پاک میں عرض کرنا جی مشکات المصابیح دے اندر علامہ امام خطیب تبریزی رحمت اللہ تعالیٰ علیہ آپ اس روایتوں لے کے آئے جامع ترمذی دے اندر امام ترمذی رحمت اللہ تعالیٰ علیہ آپ اس روایتوں لے کے آئے اور امام ابن عساکر رحمت اللہ تعالیٰ علیہ تاریخ مدینہ دمشق دے اندر بھی اس روایت کو لے کے آئے اے جڑا کچھ پہلا حصہ ہے یہ مشکات اور ترمذی چ نہیں یہ ابن عساکر چ میں ابتدان عرض کر دیا کیونکہ علماء تشریف فرما نے وہ گرفت بھی ہو جاندی نا بھی آتے حساب مشکات چ ہے نہیں تو کتوں پڑھے اس واسطے میں پہلے نام لے دیتا کہ پہلا جڑا حصہ پڑھن لگا یہ ابن عساکر چ ہے میں نکی جی کتاب ہے صرف 80 کو جلداں نے دیاں چھوٹی جی میں کتاب ہے 80 کو جلدہ وہ دے اندر لکھا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی عمر مبارک تقریباً جدو ہوئی نا 12 سال دی کنے سال بھائی مہینہ بھی 12ویں آلے بھائی عمر کنی ہوئی سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم 12 سال آگ کریم دی عمر ہوئی حضور علیہ السلام اپنے گھر وچوں ایک دن باہر نکلے جدو کرو باہر نکلے نا تے سرکار نے دیکھا آپ دے شفیق چچا جناب ابو طالب وہ سواری دے اتے کاٹھی کاستے سمجھتے کاٹھی کاستے پہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو اپنے چاچا جی نو ویکھیا نا بھئی یہ سواری تے کاٹھی کا سرکار نے پوچھا چاچا جی کدھر چلے ہو جی بیٹا چلے ہیں چاچا جی کتھے جا رہے ہو ابو طالب نے کیا بیٹا میں ملک شام چلے ہوں سرکار نے جدو ایک جملہ سنیا نا امام ابن ساکر کہندے نے سرکار ایک جملہ سن کے نا آپ دیاں اکھاں چ آنسو آ گئے حضور رو پہ جدو سرکار روئے نا تو ابو طالب نے وہ سواری تے جڑی کاٹھی کاستے انہوں چھڑ دیتا سرکار دے قریب آ کے سینے نے لایا پیشانی نے بوسا دیتا کہندے نے بیٹا کیوں پریشان ہو سرکار نے صلی اللہ علیہ وسلم نے فرمایا چاچا جی میری اجے ولادت نہیں سی ہوئی کہ میرے ابا جی دا وصال ہو گیا عمر 6 سال ہوئی تو میری اماں جی دا وصال ہو گیا پھر دادا جی دا وصال ہو گیا ہن تواڈے نال رہنا تو تسی بھی کہندے ہو میں دور چلے ہاں جدو اتنا جملہ بولیا نا تو جناب ابو طالب پھر سرکار دی پیشانی نو چومیا
چوم کے کہندے نے بیٹا فکر نہ کر میں جتھے بھی جاؤں گا بیٹا تینوں نال ہی لے کے جاؤں گا میں نال لے کے جاؤں گا اچھا سرکار علیہ الصلوۃ والسلام نو نال لے لیا ہن ایتھوں مشکاۃ شریف دے جملے شروع ہو گئے علامہ خطیب تبریزی فرماتے ہیں خرج ابو طالب الی الشام ماشاءاللہ بولیے ذرا ایک بار سارے سبحان اللہ جناب ابو موسیٰ اس حدیث پاک دے راوی نے فرماتے ہیں خرج ابو طالب الی الشام وخرج معه النبی صلی اللہ علیہ وآلہ وسلم فی اشیاخ من قریش فلما اشرفوا علی الراہب حبتوا فحلوا رحالهم فرماتے ہیں رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم آقا کریم اپنے چاچا دے نال چل پے مکے دے بڑے بڑے سردار او بھی نال چل دے جا رہے نے ملک شام وال چلے صبر کر دے جا رہے نے صبر کر دیا ایک مقام تے آکے قافلے والے نے پڑاؤ کیتا سامان اتارنا شروع کیتا قریب ایک راہب دا گرجا سی راہب دا گرجا اور اس راہب دی کیفیت سی ہر روز او راہب اپنے گرجے دی چھت تے کھڑا ہو جاندا ہے تے جڑا رستہ مکے والوں آوندا سی نا اس راہ ول انج نظراں لا کے ویکھی جاندا سی شاگرد پوچھدے سن استاد جی کی ویندے ہو آندا او میرے شاگردو میں اپنی کتاباں وچ پڑھیا ہے اس رستے تو اللہ دے آخری نبی نے آنا ہے ہائے ہائے الذین آتیناہم الکتاب اللہ فرماندا جنہاں نو اساں کتاباں عطا کیتیاں نے یعرفونہ فرمایا او میرے نبی نو پہچان دے نے گرامی قدر حضرات راہب آکھن لگا او میرے شاگردو میں اپنی کتاباں تے پڑھیا ہویا ہے کہ اس رستے تو اللہ دے آخری نبی نے آنا ہے میں او دا راہ ویکھنا وا انہاں کہ استاد جی تھانوں پتہ آئے گا آندا بالکل آئے گا تے میں تے ہر روز گرجے دی چھت تے چڑھ کے انتظار کردا رہنا تے نالے دعا کردا رہنا آندا رہنا وا او آ جاویں میرے ویڑے ایہو منگدا دعا بیٹھا او آ جاویں میرے ویڑے ایہو منگدا دعا بیٹھا اونا لنگڑے اس رستے میں تائیں گھر لو سجا بیٹھا اونا لنگڑے اس رستے میں تائیں گھر لو سجا بیٹھا استاد جی تانوں پاک کیوں آئے گا انہاں کہا پترو پاک کیوں نہ ہوئے ساڑیاں ساریاں کتاباں چ لکھیا سونے نے ہونا ہی تو نہیں میں اس انتظار کردا پیا سونے دا اچھا جی یہ روزانہ گرجے دی چھت تے چڑھ کے ویندا سی آج بھی جدو قافلہ آیا نا ایک گرجے تے کھلوتا سی انہیں ویکھیا تے ویکھ کہندا لو پترو جدا میں راہ ویندا سا جے نا اج وہ آ گیا جے ہائے ہائے آج جو تشریف لائے صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار علیہ الصلوۃ والسلام جڑے قافلے والے نے سامان اتارنا شروع کیتا راہب دے گرجے دے قریب لاؤ بھائی سامان تھلے اتارنا شروع کیتا راہب نے جدو ویکھیا نا بھی سارے بہندے نے پے اے جلدی نہ اتریا تھلے اتر کے نا حدیث پاک دے الفاظ نے اے چل دیاں قافلے دے قریب آیا کدی سجے ویندا ہے کدی کھبے ویندا ہے سامنے ویندا ہے پھر انج پیچھے ویندا ہے ویندیاں اوتھے آیا جتھے سرکار بیٹھے ہوئے سن حدیث پاک دے الفاظ حتی جاء فاخذ بید رسول اللہ حضور دے قریب آیا تے آوندیاں سار انہیں سرکار دا ہاتھ مبارک پھڑ لیا لو جی ان جملے سنیا جی اللہ فرماندا ہے جنہاں نو اساں کتاباں دتیاں نے نا فرمایا ساڈے نبی نو انج پہچان دے نے جویں اپنے پتراں نو پہچان دے نے بڑے بڑے سردار بھی اس قافلے جو موجود سن لیکن وہ کسے والا نہیں گیا حتی جاء فاخذ بید رسول اللہ سدھا سرکار والا ہے تے آ کے نے سرکار دا ہاتھ پھڑیا ہاتھ پھڑ کے آکھن لگا قال ھذا سید العالمین ہائے ہائے ہائے
اے میرا دل کردا اللہ دی قسم ہے کہ تواڈے چوں کوئی بندہ ایتھے بیٹھ کے اے جملے آکھے تے میں وجد کراں اس جملے دے اوتے جڑا کمال جملہ ہے آندا قال هذا سید العالمین هذا رسول رب العالمین یبعثہ اللہ رحمتا للعالمین آندا او قابل والو جس بچے دا میں ہاتھ پھڑیا ہے ہادا سید العالمین سن لو اے بچہ سارے جہاناں دا سردار ہے ہادا رسول رب العالمین اے رب العالمین دا رسول ہے یبعثہ اللہ رحمتا للعالمین اللہ نے اینو سارے جہاناں لئی رحمت بنا کے بھیجیا لو جی ہن ایک جملہ بڑے آرام نال دھیمے جے لہجے چ میرا سن لو اج بھی کئی بندے پریشان نے آندے نے نبی 40 سال تو پہلے نبی سی کہ بعد وچ نبی سی بعد 40 سال تو بعد نبی بنے میں کیا اے دسو سرکار دی عمر کنی سی جدوں ایتھے آئے سن کنی سی بھائی میں اگے دسی رہا جی کنی سی 12 سال اے جڑا ہن سرکار دی باں پھڑ کے آکھن دے ہے ہاذا سید العالمین ہاذا رسول رب العالمین میں کیا عیسائی نو پتہ لگ گیا ہے رسول ہے نبی نو پتہ ہی نہیں لگا میں نبی ہاں یا کہ نہیں اس عیسائی راہب نو پتہ لگ گیا ہے رب العالمین دا رسول ہے اے سید العالمین ہے رحمت للعالمین اچھا جدو اس راہب نے جملے بولے نا حدیث پاک دے الفاظ نے وہ قافلے والے انج ویکھیا بھی ایک ہی آکھن دے قافلے والے بولے فقال له اشیاخ من قریش ما علمک وڈے وڈے سردار بولے آندے نے او راہبا اے نکا جا بچہ ہے اے دے بارے ایڈے ایڈے وڈے جملے پیا بولنا ہے آکھن دے ہاذا سید العالمین ہاذا رسول رب العالمین یبعثہ اللہ رحمتا للعالمین ما علمک او راہب ایڈے ایڈے وڈے جملے دے بارے تے بولے نہیں دس تینوں کنے دسیا ہے تینوں کتھوں پتہ لگا ہے تو کیویں جاننا ہے کہ اے بچہ سید العالمین ہے اے بچہ رحمت للعالمین ہے اے بچہ رسول رب العالمین ہے تینوں کیویں پتہ ہے راہب نے جڑے قبلہ جملے بولے راہب بول کے نے فقال انکم حین اشرفتم من العقبہ لم یبق شجر ولا حجر الا خر ساجدا ولا یسجدان الا لنبی وَإِنِّي عَارِفُهُ بِخَاتَمِ النُّبُوَّةِ أَسْفَلَ مِنْ غُضُرُوفِ كَتِفِهِ مِثْلُ التُّفَاحِ راہ بولے آدھا مینوں پوچھ دے پہ او تینوں کیویں پتہ ہے او قابلے والے سن لو تساں نہیں ویکھیا پر میں ویکھیا ہے راہب کیویں ویکھے آندا انکم حین اشرفتم من العقبہ جدو تسی ایس گھاٹی تو تھلے اتر دے سونا پہ میں گرجے دی چھت تے کھلو کے مندر پیا ویکھدا سا انکم حین اشرفتم من العقبہ لم یبق شجر ولا حجر الا خر ساجدا کہ میں اپنی اکھاں نال ویکھیا کوئی پتھر تے کوئی درخت ایسا نہیں جڑا جھک جھک کے سونے نو سجدے نہ کردا ہو آندا کوئی درخت تے کوئی پتھر ایسا نہیں جڑا سونے نو سجدے نہ کر رہا ہو میں اپنی اکھاں نال ویکھیا اگلا جڑا جملہ بولیا او کمال بولیا آندا ہوئے اگلی گل سنو ولا یسجدان الا لنبی اچھا ہن آندا اے درخت تے پتھر ہر کسے نو سجدے نہیں کر دے رب دے نبیاں نو کر دے نے میں کیا توجہ گوجرے والے جملہ سنیا جے میں کیا چلو راہب نے تے کتاباں چ رجی پڑھ لیا تے پتھراں نو کنے دسیا ہے رب دا نبی ہے پتھراں نو کنے دس دیتا ہے درختاں نو کنے دس دیتا ہے اللہ اکبر ہونے آکھیا تسی نہیں جان دے میں اتے چھاتے سے میں ویکھیا جدو تسی انج اترے ہو نا پہاڑی تو تھلے انج کاٹی تو کوئی درخت تے کوئی پتھر ایسا نہیں جڑا انو سجدے نہ کر رہا ہوئے ہائے ہائے جڑا انو سجدہ نہ کر رہا ہوئے تے درخت تے پتھر ہر کسے نو سجدے نہیں کر دے اللہ دے نبیاں نو ہی کر دے
ہن اگلا جملہ اس تو بھی دلچسپ ہے، وہ کی ہے سننا ذرا قرآن دے جملے پھر ذرا اپنے ذہن چ لے کے آنا۔ اللہ فرماندا ہے الذین آتیناہم الکتاب یعرفونہ، جنہاں نو اسی کتاب دیتی ہے او اینو پہچان دے نے۔ ہن اے یعرفونہ ایسے بدن اتے ہن اس راہب دا جملہ سننا، آندا ہے تسی مینوں آندے ہو تینوں کیویں پتہ ہے؟ آندا سنو وا انی عارفہ، یعرفونہ آندا انی عارفہ، میں تے اینو پہچان لیا ہے۔ آندے نے کیویں؟ آندا بخاتم النبوہ، میں تے دی مہر نبوت اینو پہچان لیا ہے۔ انہاں کیا کہ سانو تے نظر نہیں آئی۔ ہن راہب دا جملہ بولنا سننا، انہیں کیا اسفل من غضروف کاتفہ مثل التفاحہ، آندا میری گل تے یقین نہیں نا، اے سونے دی پشت تو ذرا قمیض چاہو، اے دعا شانیاں دے درمیان تو انو سیب دی طرح ابری ہوئی مہر نبوت تو انو آپا ہی نظر آ جائے گی۔ اچھا ہن اگلے جملے سنو۔ راہب آکھن لگا گل سنو یار، اے میری خوش قسمتی ہے تسی میرے گرجے دے کول آ کے ڈیرا لایا ہے، تے جے تسی پسند کرو تے اج 12 بجے دی روٹی میرے حال نہیں کھاندے۔ چلو نہیں روٹی شاید لفظ اوکھا لگ گیا، انہیں کہا اج 12 بجے دا لنگر میرے حال نہیں کھاندے۔ 12 بجے دا انہیں ایک دوجے لو بیکھیا، انہیں کہا مدتاں ہو گئیاں سانو بھی تھے ہوندے ہیں، انہیں کدی باہر نکل کے سلام بھی نہیں لیا، تے اج آندہ ہے بھی اج 12 بجے دی روٹی میرے حال کھاؤ۔ وہ ایک دوجے بیکھیا اندر انہیں تے کدی سلام نہیں لیا، باہر کدی نکل کے پوچھا ہی نہیں کتوں آئے ہو، تے اج انہیں کہا چھڑو تو انہوں تے فری لب دی ہے نا پہی، انہیں کہا جی آ جائیں گے، بالکل ایسی قبول ایکسیپٹ کی تھی تو اڈی دعوت۔ اور یاد رکھنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلام و حضور دی حدیث سے مبارک ہے، سرکار علیہ السلام نے فرمایا ایک مومن دے دوسرے مومن تے 5 حق نے، انہاں وچوں ایک اے وے فرمایا اجابت الدعوہ، جدو کوئی مسلمان تو اڈی دعوت کرے تے مسلمان دا حق ہے اپنے مسلمان پا دی دعوت قبول کرنا نہ دعوت۔ انہاں کہا اچھا بھائی ٹھیک ہے بھائی اسی تیری دعوت کو آنے ہیں، انہیں کہا پر ایک شرط ہے، انہاں کہا پہلا آج تک کدی بولے ہی نہیں جی آج دعوت کی تھی تے نال ہی شرطاں تے بھی آ گئے، انہاں کہا کی انہیں کہا پیچھے کوئی نہ روے سارے ہونا ہے، انہاں سے کہا کہ تو ٹینشن نہ لے جو تو فری لابدہ ہوئے پیچھے کوئی نہیں رہندہ۔ ناراض تے نہیں ہو گیا کہ جملہ کہہ دیا ہے اصلاح معاشرہ دا جملہ ہے۔ تسا دیکھیا نا جی آج کل جڑا سلسلہ چلے ہے الامان والحفیظ، اللہ تعالیٰ محفوظ فرمائے، اے سیلاب زدگان والا جڑا سلسلہ چلے ہے، ساڑھے ضلع گجراں والا، پھر حافظ آباد، پنڈی بٹھیاں، ادھر سارا سلسلہ چل رہا پیا، سیالکوٹ خصوصاً بہت زیادہ اس ٹائم سیلاب دی ذات دے اندر ہے۔ دعا فرماؤ اللہ اپنے حبیب دے ذکر پاک دا صدقہ اس سیلاب زدگان دی غائبانہ امداد فرمائے۔ او تھے جڑے جا رہے ہیں نا جی انہوں نے وہ لنگر شریف لے کے، تو میں کل بھی پچھلے جمعہ شریف تھے بھی میں ایک جملہ کیا، میں کہا جڑے راشن لے کے جاندے ہو مہربانی کرو صرف راشن دیو، اوتھے انہاں دی جا کے تذلیل نہ کرو۔ وہ 50 روپے دا ڈبا ہوندا ہے بریانی دا تے او کھلار کے تاندے نے جی ادھر ایک تصویر بھی نال بنایا ہے، وہ پہلا آندے ہوندے سن نیکی کر دریا میں ڈال، انہوں نے نیکی کر فیس بک پہ ڈال، شاید کہ تیرے دل میں، حسان واسطے نہیں کہہ رہا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات، اے نہیں کم کرنا۔ او نہ مسلمانہ دی، او پیر وارث شاہ دا شعر ہے، او فرماندے نے وارث شاہ نہ کر مان تو وارثاں دا، رب بے وارث کر ماردا ہے۔ اے ہن جڑا زلزلہ آیا ہے ادھر افغانستان دے اندر، وہ اگے وہ کمرے وچ بیٹھے سب کنے 10 دن پہلے 500 کے 700 کٹھے جنازے انہوں نے پڑھے۔ اس واسطے ڈرنا چاہیے اس مالک تو خالق تو، اے جڑے اسی آج بیٹھے ہیں بڑے سکون دے نال، یہ اس مالک دا کرم ہے جڑا بچایا سانو جی، اس مالک دا کرم۔ انہاں کیا جناب اسی سارے آواں گے ٹینشن نہ لے، لو جی وہ آیا حدیث پاک دے الفاظ نے فراجع فصنع لهم طعاما، لوٹے انہیں آگے کھانا تیار کیا، کھانا تیار کرنے تو بعد نا انہیں کیا بلاؤ سارے آنا، جناب ابو طالب اٹھ کے کھڑے ہوئے کہنے لگے بھئی جانا ہے وہ سامنے روٹی کھانا واسطے تے سامان ساڈا ایتھے پیا، ہن جے سارے اوتھے ٹر جائیے تے پیچھوں کو ساڈا سامان ہی نہ چک کے لے جائے، کوئی ایک ادھا بندہ تے ایتھے ہونا چاہیے نا سامان دی راکھی واسطے۔ اس تو پہلے کہ کوئی ہور بولدا میرے آقا اٹھ کے کھلو گئے، فرمایا تسی جاؤ میں رہنا ایتھے ہی،
اچھا ویسے حضرت جی میرا وجدان کہنا سرکار نے یقینا فرمایا اچھا جاؤ ہاں ویکھو بلا میرے بغیر روٹی لب دی جے او پرانے دور دی گل ہے وہ آندے نے بھئی برات جاندی ہوندی سی نا وہ خیر براتاں ایک دو میں بھی ویکھیاں بچپن دے اندر وہ جدو روٹی کھان جاندے ہوندے سن نا تے وہ باہر وہ نائی وہ دو خمخیر جا لے کے نا تے باہر انج کر کے جویں بادشاہاں دے دربار وچ تلواراں لے کے نیزے لے کھلوتے ہوندے سن وہ دو انج کر کے کھلو جاندے سن وہ ایک برات تے میں بھی اوتھے ٹر گیا وہ نانکے گیا سا ماموری نال لے گیا وہ بندے وہ باہر لگ پے شرلیاں پٹاخے چلان تے لاڑا جے پیچھے ہی سی وہ پنڈ دا چودھری سی انہیں کہا انہوں کرن دیو اسی چلیے وہ جدو بوئے کے گئے نا تے وہ کھلوتے انہوں نے کہا جی لاڑے تو بغیر نہیں اندر آ سکتے پیچھے رہو سرکار نے فرمایا اچھا جاؤ بھائی تسی جاؤ میں ایتھے بیٹھنا لو جی وہ سارے آ گئے انہوں نے جناب لایا دسترخوان درخت سی درخت دے تھلے نا جی دسترخوان لگ گیا بہ گئے راہب نے ایک باری انج ویکھیا سارے ویکھ کے نہ تے پھر وہ نکلیا باہر نکل کو نے انج ویکھیا جتھے میرے آقا کھلوتے سن بدلی دا ٹکڑا سایہ اتے کر کے کھلوتا ہے اللہ واپس آ گیا آندا گل سنو بھئی تانوں میں کیا سی پیچھے بندہ کوئی نہ چھڑ کے آیا جی تے جدے واسطے میں پکائی ہے سونا تے آیا ہی نہیں ہائے ہائے جدے واسطے میں دعوت کیتی بیٹھا ہوں محبوب تے آیا ہی نہیں ابو طالب بولے فرمایا تو ناراض نہ ہو اسی بلا لینے ایک بندہ بھیجیا ابو طالب بلا کے لیا سرکار علیہ الصلوۃ والسلام بھی آئے ہن دلچسپی والی بات ہے جدو سرکار آئے نا آ کے ایتھے انج کھڑے ہو گئے اے درخت سی اے تھلے دسترخوان لگا حضور ایتھے آ کے کھلوتے تے ویکھدے نے اے جنہ کو اے دا سایہ سی نا ادھروں سورج ان چڑھیا آ درخت ہے ادھروں سورج ہوے تے اے دا سایہ کیڑے پاسے ہونا ہے اس پاسے علامہ صاحب والی سائڈ تے انج ہی ہے نا ہن سرکار علیہ الصلوۃ والسلام آ کے کھڑے ہو گئے ایتھے ویکھیا بھئی کتھے نیڑے جگہ لبے گی جتھے میں جا کے بواں گا سائے دے تھلے ویکھیا بھئی جتھے تک سایہ سی بندے پورے نبی پاک علیہ السلام ادھر نہ بیٹھے آ کے ادھر بیٹھ گئے جو ہی سرکار ادھر بیٹھے نا تے راہب انہوں کھلو کے ویندا سی او درخت جدیاں شاخاں آگے انج سن ادیاں انج تے ادیاں انج او سایہ سارے دا سارا ادھر سی جدو میرے نبی آ کے بیٹھے نا ادھر درخت نے انج ہی چکاؤ کر دیتا سرکار دے ہوتے راہب بولیا آندا انظرو او ادھر ویکھو او ویکھو اگے درخت دا سایہ کیڑے پاسے دی جدھر سونا آ کے بیٹھا درخت نے چھاں بھی اودے اوتے کر چڑھی ہوئی اللہ اکبر سبحان اللہ اچھا جی جدو کھانا کھا لیا نا جدو کھانا کھانے تو بعد راہب نے اے ہن جڑے الفاظ نے نا جی اے بھی مشکات وچ نہیں اے دے کچھ الفاظ مشکات شریف وچ نے باقی زیادہ حصہ ابن عساکر وچ امام ابن عساکر نے لکھیا تاریخ مدینہ دمشق جزاک اللہ خیرہ راہب جدو دیکھیا سارے کھانا شانا کھا لیا نا کھانا کھانے تو بعد راہب بولیا اندہ انشدکم اللہ ایکم ولیو او توانو اللہ دی قسم ہے او سچی دسو اے دا ولی کیڑا ہے اے دا بڑا نال اے دے کون آیا ہے قالو ابو طالب او قافلہ لے بولے انہاں کہا جی اے دے بڑے تے اے ہی آئے نے ابو طالب اے نال انج ویکھ کے کھن لگا اے ہن جڑے الفاظ پڑھن لگا اے ابن عساکر راہب کہن لگا اے ابو طالب اے بچہ تیرا کی لگدا ہے ہن سنا جی اللہ فرماندا ہے میرے نبی نو او انج جان دے نے جویں اپنے پتراں نو جان دے نے اپنے پتراں نو جان دے نے راہب کہن لگا اے ابو طالب اے دس اے بچہ تیرا کی لگدا ہے جناب ابو طالب بولے قال ھذا ابنی کہنے نے اے راہب اے بچہ میرا بیٹا لگدا ہے اے میرا بیٹا ہے جدو ابو طالب نے آکھیا اے بچہ میرا بیٹا ہے راہب جملہ سن کے انج سر ماریا آندا اے نہیں ہو سکدا اے نہیں ہو سکدا ابو طالب بولے کہنے نے کیوں نہیں ہو سکدا آندا ابو طالب میں تیری گل مننا یا اپنی کتاباں دی گل مننا فرمایا تو کہنا کی چاہنا ہے راہب آندا ابو طالب میں اپنی کتاباں تے پڑھیا ہے اے سونا جدو ایتھے آئے گا اے دی ماں دا بھی وصال ہو چکیا ہوئے گا اے دے باپ دا بھی وصال ہو چکیا ہوئے گا الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم اللہ فرما
फरमांदा जिन्हां नूं असां किताबां दित्तियां ने फरमाया साडे नबी नूं इंज जाणदे ने जिवें अपने पुत्रां नूं जाणदे ने। राहिब आखन लगाया अबू तालिब मैं अपनियां किताबां च पढ़िया सोना जदों इत्थे आएगा इहदी मां दा भी विसाल हो चुकिया होएगा, इहदे बाप दा भी विसाल हो चुकिया होएगा, इहदे दादे दा भी विसाल हो चुकिया होएगा। ये जदों इत्थे आएगा साडियां किताबां कहंदियां ने अपने प्यो नाल नहीं दादे नाल नहीं बल्कि अपने चाचे नाल आएगा। हुण मैं तेरी मन्ना कि अपनियां किताबां दी मन्ना। अबू तालिब हस के आखन लगे राहिब गल तेरी ही सच्ची है, ये मेरा बेटा नहीं बल्कि मेरा भतीजा ही लगता है। अल्लाह फरमाता है अल्लाह फरमांदा जिन्हां नूं असां किताबां दित्तियां ने साडे यार नूं इंज जाणदे ने जिवें अपने पुत्रां नूं जाणदे ने। वो मैनू वालदे गिरामी रहमतुल्लाह अलैह फरमांदा पुत्र मेला भरिया ही छड्ड दईए तो चंगा हुंदा। वो मैं तां पुछ लिया भी ठीक है, उन्हें कहना 10 मिनट होर कर लो। चलो मैं इहदा अगला जिहड़ा कुरान पाक दी आयत दा अगला हिस्सा है ना बस थोड़ा जा उहदे ते एक हदीस उहदे ते अर्ज करके फिर एवें उहदे ते भी घंटा कोई लगना बस। माशाअल्लाह सुभान अल्लाह अल्लाह अकबर अल्लाह अकबर। सुनिए भाई अल्लाह फरमांदा है व इन्ना फरीक़म मिनहुम फरमाया इन्हां विच जिन्हां नूं असां किताबां दित्तियां ने ना फरमाया साडे नबी नूं इंज पहचानदे ने जिवें अपने बच्चों नूं पहचानदे ने। फरमाया व इन्ना फरीक़म मिनहुम इन्हां विच एक गिरोह ऐसा भी है ला यक्तुमून अल हक़ व हुम यालमून। फरमाया वो हक नूं जानदे ते हन लेकिन हक छुपा जांदे ने। हक जानदे ने पर हक नूं छुपा जांदे ने। लो जी हुण सुनना जरा मिशकातुल मसाबी दे अंदर इमाम तबरेदी रहमतुल्लाह अलैह ने भी इसको लिखा और इहदा जिहड़ा पहला कुछ हिस्सा पढ़न लगा ये तफसीर इब्ने कसीर के अंदर अबुल फिदा इमादुद्दीन इब्ने कसीर ने इसको दर्ज किया। मैं नाल नाल हवाला दे रहा ताकि बंदा कोई बाद एवं परेशान ना हो क्योंकि अजकल दौर भी हवाले वाला ही है। उंज भावें विचों चीज़ निकले ना आंदे जी फलानी लैन पढ़ लो जाके है जी, लेकिन हवाले का जिम्मेदार जब तक मेरी जिंदगी है। वखाना काम है जी, मनाना काम कोई नहीं। हुण सुनना दरा एक बंदा एक पिंड विचों आया मदीना शहर मदीना पाक वो कुछ माल वेचण वास्ते ताजर सी तजारत की गरज के नाल आया। वो बंदा कहता मैं आके मदीना शरीफ के अंदर खरीदो फरोख्त की जो माल लेना सी लिया जो बेचना सी वेच दिता। कहते ने तजारत करके ना वो समान शमान लैके सारा मैं एक दुकान पर रख दिता तो वापस चलिया सा तो मेरे एवं दिल च ख्याल आया मैं क्या एडा पेंडा जो करके आया तो सुनिया बई मदीने में एक नबी आया है तो चल जांदियां जांदियां उस नबी नूं ही एक बारी मिल ना लईए। जांदियां जांदियां उस नबी नूं एक बारी मिल ना लईए। वो इरादी कहंदा मैं उस समान रख के ना मैं चल बई चली आंदे मैं हुण सरकार नूं वेखिया तो कोई नहीं सी ना मैं जानदा सुनिया सी सरकार दे बारे। कहंदे ने जदों वो बंदा कहंदा मैं दुकान तो बाहर निकलिया ना गली च पिया ही सामने तो वेखिया एक बंदा अगे आ रहा है ਉਹਦਾ चेहरा इंज सी जिवें 14वीं रात का चन चमका मारदा। अल्लाह वाह वाह सुभान अल्लाह। कहंदे ने वो बंदा अगे एक बंदा ਉਹਦੇ पिछे पिछे कुछ बंदे ਉਹਦੇ तो पिछे पिछे सब तो अगे एक बंदा उस तो पिछे एक बंदा उस तो पिछे कुछ बंदे। सुभान अल्लाह सुभान अल्लाह। एक बारी फिर आखिए सारे सुभान अल्लाह माशाअल्लाह। मैं फिर एक बारी जुमला बोलना कहंदा वो इराबी कहंदा मैं देखिया एक बंदा अगे ਉਹਦਾ चेहरा इंज सी जिवें 14वीं रात का चन चमका मार रहा हुंदा। हाय हाय हाय। दूसरा बंदा ਉਹਦੇ पिछे कुछ बंदे इकट्ठे टुरदे आ रहे अंदर जदों वो बंदे मेरे कोलों लंघे ना जी मैं इंज करके वेखिया उन्हां बंदियां मैं ना डिस्टर्ब होना जी थोड़ा जिहा मेहरबानी जरा फरमाए। वो जदों कोई बंदा इधरों जांदा ना सारे बंदे एक बारी ਉਹਦੇ लो वेंदे ने फिर दूजी बारी मेरे लो वेंदे ते ਉਹ ਮੈਨੂੰ फिर गल भुल जाती मैं फिर पिछे आ जाना। हुण तवज्जो ना मेहरबानी। वो कहंदा वो जदों मेरे कोलों लंघे ना तो मैं उन्होंने इंज वेखना पिया। हुसैन बड़ा सी वो बंदा जिहड़ा सारियां तो अगे लंघिया पर मैं नहीं सा जानदा वो कौन है। वो बंदा गुजरिया फिर दूसरा गुजरिया बाकी जिहड़े बंदे सन वो पिछे गुजरे। अंदर जिहड़ा सारियां तो पिछे बंदा सी ना मैं उसदी बांह फड़ लई। मैं क्या आ जिहड़ा सारियां तो अगे अगे गया ये कौन है। हजरत जी हुण इस तो सादा अंदाज तो मेरे कोल कोई नहीं हैगा है जी। इस तो सादे अंदाज मैं गल नहीं उन्हें कहा मैं हथ पड़ के मैं क्या यह जो सारे तो अगे बंदा गया ये कौन है।
انہیں آخیا تو انہاں نوں نہیں جاندا؟ انہیں آخیا یار جے میں جاندا ہوندا تے میں تینوں پوچھدا ضرور، میں نہیں جاندا۔ انہیں آخیا انہاں دا نام محمد مصطفیٰ ہے صلی اللہ علیہ وآلہ وسلم، یہ اللہ دے نبی نے۔ اچھا ہن عرابی کی کہندا، وہ کو پوچھا بھی یہ سرکار کدھر جا رہا سا؟ وہ کہندا گل اس طرح سی کہ مدینہ شریف دے اندر ایک یہودی سی، اس یہودی دا ایک بچہ سی، وہ سرکار نال پیار کر بیٹھا سی، حضور نال عشق کر بیٹھا سی، حضور نال محبت۔ اے عشق بھی ایک علیحدہ ہی چیز ہے، ہاں جی وکھری چیز ہے۔ انہیں کہا جی وہ سرکار نال عشق کر بیٹھا سی، وہ بیمار ہو گیا سی بچہ، کہ نبی پاک علیہ السلام اس یہودی دے بچے دی تیمارداری واسطے گیا سن، پیچھے سے صحابہ کرام نال سن، وہ اگے گئے۔ رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، عرابی کہنا رحمت کائنات اگے اگے پیچھے پیچھے جناب سیدنا صدیق اکبر، پیچھے دیگر صحابہ جا رہے، آنے میں بھی پیچھے پیچھے ٹر پیا، ادھر میرے آقا جا رہے ہیں، ادھر اس یہودی دا بیٹا اپنی چار پئی تے لیٹی آیا ہے، بچے دیاں نگاہاں باہر دے بوئے تے لگیاں ہوئیاں نے، باپ کول بیٹھا ہے تے بیٹھ کے تورات دی تلاوت پیا کردا سی، اچانک تلاوت کر دیا تورات نو بند کر کے تے پتر دے چہرے والوں ویکھ کے آکھن لگا، اے بیٹا اگر تو آکھے کسے چیز دی ضرورت ہی دس تے تینوں میں چیز لے آ کے دے دیا، جے تو آکھے تے تینوں کسے چنگے جا حکیم طبیب ڈاکٹر کو لے جانا۔ بچہ بول کے آندا ہے ابا سن لے، جن نے درد دتا اوہ دے وے دوا، جن درد دتا اوہ دے وے دوا، میں مریض ہوا او طبیب ہوئے، جن درد دتا اوہ دے وے دوا، جن درد دتا اوہ دے وے دوا، میں مریض ہوا او طبیب ہوئے، جند نکلے پاوے لکھ واری، جند نکلے پاوے لکھ واری، جدوں نکلے تے یار کریم ہوئے۔ بچے دیاں نگاہاں باپ دے بوئے تے لگیاں نے، قبلہ ہاشمی صاحب میرا وجدان کہنے، بچہ باپ دے بوئے ول ویندا ہوئے گا تے نالے سرکار نو آواز دیندا ہوئے گا، آندا ہوئے گا سونیا خدا دے واسطے ایک وار آ جا، خدا دے واسطے ایک وار آ جا، ٹر چلیا تیرا بیمار آ جا، خدا دے واسطے ایک وار آ جا۔ بچے دیاں نگاہاں باہر دے بوئے تے لگیاں نے، اینی دیر نو دروازے تے دستک ہوئی، بچے نے انج باپ والوں ویکھیا تے باپ نے بچے والوں ویکھیا، جدوں نظراں ملیاں نے نا تے بچہ زبان حال نال کہندا ہے ابا چھیتی کر بوا کھول، میرا دل کہندا ہے جس نبی دا میں راہ پیا ویندا سا رب دا حبیب آ گیا ہے، ابا جی دا میں انتظار کر رہا، میرا دل کہندا ہے وہ محبوب آ گیا۔ یہودی دروازے تے آیا، دروازہ کھولیا، ویکھے واقعی رحمت کائنات آئے، ہائے ہائے اللہ، دروازہ کھولیا، آپ نے فرمایا تیرا بچہ بیمار ہے، اسی تیمارداری واسطے ہیں، جناب تشریف لے آؤ۔ ادھر میرے آقا آئے، ہائے ہائے ہائے، ہن اس عاشق دی طبیعت تے کیفیت کیسی ہوئے گی یار، جڑا حضور دے انتظار وچ بیٹھا ہوئے تے محبوب آ جائے۔
میرے مصطفیٰ کریم علیہ السلام جدو آئے بچہ اٹھنا چاہتا ہے پر اٹھیا نہیں جاندہ. میرے آقا جلدی جلدی قریب آئے بچے دے سینے تے ہاتھ رکھیا فرمایا بیٹا لیٹیا رو اینی دیر نو اس بچے دا باپ یہودی بچے دے سرانے بیٹھ کے ترات کھول لئی. انہیں پھر ترات کھول لئی ترات لگ پیا پڑھن. میرے آقا کریم نے فرمایا یا یہودیو اے یہودی اس موسیٰ علیہ السلام سے نازل ہونے والی کتاب دی قسم ہے دس اے جڑی کتاب پڑھ رہا ہے کیا اس کتاب وچ میریاں نعتاں لکھیاں نے کہ نہیں؟ ہر میں دس کیا اس کتاب اندر میریاں نعتاں لکھیاں نے کہ نہیں؟ قال الیہودی اللہ یہودی آندہ نہیں جناب تو اڈی تھے کوئی نعت نہیں لکھی. آپ نے فرمایا اس رب دی عزت دی قسم ہے جنہیں موسیٰ کلیم تے تورات نازل کی تھی. دس کیا اس کتاب میریاں نعتاں لکھیاں میریاں شانہ لکھیاں میریاں صفتاں لکھیاں نے میری ہجرت دا ذکر لکھیا ہے؟ آکھن لگا لا نہیں لکھیاں. جدو انہیں آکھا نا نہیں لکھیاں بچہ جڑا چار پئی تے بولے پیا سی نا لیٹیا حدیث پاک دے الفاظ نے فقال الفتا بلا واللہ یا رسول اللہ. بچہ چار پئی تے لیٹیا تے بول کے آندا سونیا اللہ دی عزت دی قسم ہے اے میرا جھوٹ بولنا جے پیو اللہ دی عزت دی قسم ہے سونیا میں گواہی دینا وا تورات شروع تو لے کے اخیر تک تہاڈیاں نعتاں نال بھری پئی ہے. تورات شروع تو لے کے اخیر تک تہاڈیاں نعتاں دے نال بھری. اللہ فرماندا جنہاں نو اساں کتاباں دتیاں نے ساڈے نبی نو انج پہچان دین جویں اپنے پتراں نو پہچان دین. لیکن ایک گروہ ایسا ہے وہ جاندا تے ہے لیکن چھپا جاندا ہے. اے اوہی سن ہر بچہ کولو بول پیا انہیں آکھیا یا رسول اللہ اے میرا پیو جھوٹ بولدا جے میں گواہی دینا تورات شروع تو لے کے اخیر تک تہاڈیاں نعتاں نال بھری ہوئی. اچھا جی سنیں سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم اس بچے دے کول بیٹھے سن. سرکار جو لگے نہ اٹھن تے بچے نے ہاتھ پھڑ لائے. ساڈے سید شبیر حسین شاہ صاحب آبادی رحمت اللہ علیہ بڑا دلچسپ ایک شعر پڑھتے سن اور بڑا وجد آفرین شعر ہے. کہندے نے جدو سرکار لگے نہ اٹھن تے بچے نے سرکار دا ہاتھ پھڑیا ہاتھ پڑھ کے آندا سونیا اتنی بھی جلدی کیا ہے ذرا بیٹھ جائیے اتنی بھی جلدی کیا ہے ذرا بیٹھ جائیے اتنی جلدی کیا ہے ذرا بیٹھ جائیے ساری عمر گزار کے پائی ہے یہ گھڑی ساری عمر گزار کے پائی ہے یہ گھڑی ساری عمر گزار کے پائی ہے یہ گھڑی. بچہ دا سونیا میرا پیو جھوٹ پیا ماردا جے آقا میں گواہی دینا وا اشہد اللہ الہ الا اللہ وانک رسول اللہ میں گواہی دینا اللہ وحدہ لا شریک ہے تسی اللہ دے سچے رسول ہو. وحدہ لا شریک ہے تسی سچے رسول. ایک کلمہ پڑھیا بچے دی روح کف سے انصری تو پرواز کر گئی. میرے آقا نے کی فرمایا فرمایا دے پیو نو دے سرانے اٹھا دیو اے ساڈا ہے اسی یہ دے ہاں. فرمایا اے ساڈا ہے اسی یہ دے ہاں. فرمایا چکو ہن کفن دفن دا انتظام اسی خود کریں گے. اور یار سونے پیچھے ایک باری مر کے تے ویکھ پھر ویکھ سونا کرم نوازی کنی کردا ہے. گرامی قدر حضرات حسین محفل پاک سجائی جے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر پاک دی میری دعا ہے اللہ تعالیٰ ساڑی حاضری نو شرف قبولیت عطا فرمائے. صبح نوری مسجد دے اندر فجر دی نماز تو بعد انشاءاللہ میری حاضریت جڑا اشتہار تھے ویسے موضوع لکھے ہے نا وہ اعلیٰ حضرت دا ایک شعر ہے تے او دا پہلا حصہ ہے پہلا حصہ ہے اس شعر دا
تے میں اسے شعر اتنے ہی تقریر لگا ختم کر باقی ساتھ سے اللہ تعالیٰ فرماندے نے واہ کیا جود و کرم ہے شہبت تیرا واہ کیا جود و کرم واہ کیا جود و کرم ہے شہبت تیرا نہیں سنتا نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا نہیں سنتا نہیں سنتا نہیں سنتا ہی نہیں مانگنے والا انشاءاللہ اے دے ہوتے صبح قرآن پاک دی آیات پھر نبی پاک دے ارشادات تواڈے سامنے عرض کراں گا وآخر دعوایا ان الحمدللہ